کلام حضرت بابا بلھے شاہ۔ پڑھی نماز تے نیاز نہ سکھیا، پڑھی نماز تے نیاز نہ سکھیا، تیری کس کم پڑھیاں نمازاں، تیری کس کم پڑھیاں نمازاں۔ اردو ترجمہ: نماز پڑھتے ہو مگر تمہارے اندر ابھی تک عاجزی نہیں، ایسی نماز کا کیا فائدہ؟ علم پڑھیا تے عمل نہ کیتا، علم پڑھیا تے عمل نہ کیتا، تیری کس کم کیتیاں واگاں، تیری کس کم کیتیاں واگاں۔ ترجمہ اردو: تم نے بہت ساری کتابیں پڑھ لی ہیں، مگر تم ان کے اندر لکھے ہوئے احکامات پر عمل نہیں کرتے ہو۔ اس سارے عمل کا کیا فائدہ؟ نہ قہر ڈٹھا، نہ قہر والا ڈٹھا، نہ قہر ڈٹھا، نہ قہر والا ڈٹھا، تیری کس کم دتیاں نیازاں، تیری کس کم دتیاں نیازاں۔ ترجمہ اردو: جب تمہیں خدا کے سخت عدل کا اندازہ ہی نہیں تو تمہارے دکھاوے کے صدقے اور خیرات کا کیا فائدہ؟ بلھے شاہ پتہ تد لگسی، بلھے شاہ پتہ تد لگسی، جدوں چڑی پھسی ہتھ بازاں، جدوں چڑی پھسی ہتھ بازاں۔ ترجمہ اردو: بلھے شاہ، تب پتہ چلے گا جب تم روز آخرت اپنا حساب کتاب پیش کرو گے۔ کھا آرام تے پڑھ شکرانہ، کھا آرام تے پڑھ شکرانہ، کر توبہ ترک ثواباں، کر توبہ ترک ثواباں۔ ترجمہ اردو: تم رزق حلال کھاؤ اور اس خدا کا شکر ادا کرو اور نیک اعمال کو محض ثواب کی خاطر مت کرو۔ چھڈ مسیت تے پکڑ کنارا، چھڈ مسیت تے پکڑ کنارا، تیری چھٹے جان عذاباں، تیری چھٹے جان عذاباں۔ ترجمہ اردو: بے مغز عبادت تجھے کوئی فائدہ نہیں دے گی، ایسی عبادت سے نہ کرنا اچھا ہے۔ نہ کہوو کلمہ جیہڑا کہندا منکر، نہ کہوو کلمہ جیہڑا کہندا منکر، وے توں ہوروں اک ثوابوں، وے توں ہوروں اک ثوابوں۔ ترجمہ اردو: اور تکبر کے کلمات منہ سے مت نکالو، ورنہ تمہاری ساری نیکیاں ضائع ہو جائیں گی۔ بلھے شاہ چل اوتھے وسیے، بلھے شاہ چل اوتھے وسیے، جتھے منع نہ کرن شرابوں، جتھے منع نہ کرن شرابوں۔ ترجمہ اردو: بلھے شاہ، چلو کسی ایسی جگہ چل رہیں جہاں محبت کی بات کرنے کی آزادی ہو اور اس کو برا نہ سمجھا جائے۔